عزاداری دے حوالے نال میرے بھائیاں دی مالک کائنات انہاں دے مال رزق اضافہ فرما، انہاں کو دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ الہی اپنی کبریا ہون دا واسطے اپنی عزت و جلالت دا واسطے جتنے حاضر بیٹھے اسے سال حسین دی زواری نصیب فرما۔ مالک کائنات بے روزگار مومنین کو اچھے اچھے روزگار نصیب فرما۔ سارے بزرگوار قائم آل محمد کو سارے راضی و خوشنود فرما، انہاں دے ظہور تعجیل فرما، سکو سیرت محمد و آل محمد تے عمل پیرا ہون دی توفیق نصیب فرما۔ ربنا تقبل دعا انکا انت السمیع العلیم بجائے محمد و آل محمد۔ صلوات پڑھو سارے سیدۃ النساء۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، سیدہ حسین دشمن لعنت، شہدائے کربلا دے قاتلت لعنت۔ صلوات ایسی پڑھو کہ خاتون معاشر راضی و خوشنود ہو ان سارے مواد۔ ایک ایسی صلوات پڑھو کہ ساری سستی ختم ہو یہ سارے موالی حلالی آخری صلی علی محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات صلی علی محمد والے۔ الحمدللہ الذی جعلنا من حباء الحسین۔ صلوات محمد وآلِ محمد۔ مجمع کافی سارے جڑے گھراں چ یا باہر گلیاں چ موجود ہیں، پتہ لگ ونجے بادشاہاں دا ذکر جاری ہے، اونچی صلوات تلاوت کرو صلی علی محمد وآلِ۔ الحمدللہ الذی جعلنا من الباقین علی مصائب الحسین۔ صلوات یتیم بھی ہیں تے اسیر بھی ہیں۔ سیانے بندے ہو، ہر عزادار دی ہے نکلے گئی نوکر سے تو کو پتہ لگ گئی جو میں کیا پڑھنا چاہتا ہوں۔ ہر اس دے گو ہاتھ بنی کھڑوتے، ہاتھ بن کے آدھے کھڑوتے نہیں۔ یتیم بھی ہے تے اسیر بھی ہے، من رب دے نام بولو سوالے سید رو گیا دے کر جتنا ظلم، میں حاضر ہاں وہ میرے چھوڑ دے ویر دے۔ سبحان اللہ، جوانی مانو رب گواہے سیدہ دے کر جتنا ظلم، میں حاضر۔ عزادارہ ماتمیج پڑھدا کھڑوتا کہ نہ ہے کیتی یہ کئی رو پہن
دریا دا کنارے وڈا شہزادہ حارث دے پاس دیکھ کے کھڑا دے یتیم بھی ہے دے اسیر بھی ہے من رب دے نام سوالے کر جتنا ظلام میں حاضر ہاں وہ میرے چھوڑ دے ویر دے والے روئیں دی کیڑی گالے چھوٹا شہزادہ رو کے آدھا کڑے میں کو امڑی پرتا دیتیاں تے جدہ ٹورس میں دے نالے اتے بھیڑی سانیاں مروے سنو سن موت سادیدہ اللہ عبادت قبول فرماوے رومن دے جو دہاڑیں ہر عزادار دی ہے نکل گئی ہے کوئی فضائل نہیں کوئی لمبی چوڑی گل نہیں صرف یہ کچھ ایک لفظ آتا جڑا گل بھی آکھاں اتھوں مضمون دی ابتدا پیا کرے نا پہاڑ دے ماتمیو قاضی دے دروازے تے آپے غربت ہو کڑے کیا دے قاضی زندگی دی آخری رات میں کو سینے تے سماؤن دے سبحان اللہ جنہ دی چھوٹی اولاد ہے انہوں دی ہے نکل گئی یا چھوٹے بھیڑ بھرا رکھ جی نوکر سے نوکر جو ہاں علی دی انجائیاں تھوڑا ماتم قبول کریں جوانی ہوئی علی اکبر دی جوتی دسائے ہوئی انشاءاللہ ناموس دا دردن لے قاضی دے مولا اعلان ہوگی پورے کوفے چ جیڑا مسلم تے مسلم دے لالاں کو پناہ دے سی میں قتل کروا دے سا حسین دا وکیلہ دے زیادہ نہیں تھوڑی دیر تا سینے تے سمنڈے وعد اللہ جانے پتہ نہیں ملاقاتاں حسین یا نہیں مرحبا سونی ہے کیتی ہے جوانی امانے مٹی تے سامگی حسین دا وکیل سجے بازو تے محمد دا سر رکھے اس جڑے صاحب اولاد ہو سینے تے چاکے ابراہیم کو سمائیس تے لوری دے کے ہک لفظ پیا دے سامپو میں دعا منگساں شاءاللہ جیندے ماں کو مل کو سبحان اللہ ماتمیو عزادارو قاضی کو آخری سلام کر کے حسین دا وکیل ٹرے جدہ منجن لگے نا پتران دو مڑ مڑ کے ولا دے دے قاضی دے مولا ٹرا وینے پتر میڈے حوالے کیتی وینے زمانت دیتیم تے کو ہر ممکن کوشش کرے سا عباس تے بھنینیوں کو وطن پوچھے سا مڑ مڑ کے پتران دا منہ کیوں دے دیں حسین دا وکیل آدھے نا تیاں کہے جو میں کو ڈر ہے ابن زیاد دا میں تیری منت کرے نا اگر نہ پوچھا سکے نا مدینے دے راہ تک پوچھا دے میں اگھا انہ دی اپنی قسمت یا میں او گلی دا موڑ کٹ ونیا جگہ چھوڑے وقت آپے ودے نبھیس کے سبحان اللہ نٹھوے ہر عزدہ بہ جو گئے وے رومن واسطے بیٹھے ہیں تاکہ لاہور دی ملکہ آئیو یہ پردے چ مکان جھلن پتران دی یہ ہو سکتا ہے مانا وے پتران دی شہادت پڑھی چے پتران دا قتل پڑھی چے تے مانا ٹر پیا حسین دا وکیل ماتمیو عزدارو سات دہاڑی رہن قاضی دے گھر قاضی پتر نال صلاح کی تھی کیوں نہ ہوئے انہوں کو مدینے دے راہ تے چھوڑا نے میرا جگر پھٹ دے جلے شہزادہ چھوٹا راتی وین کریں دے کہیں لے ماں دے نا سر مرین دے کہیں لے بھینی دے نا سر مرین دے آدھے بابا کن ٹر گئی ہیں سب پردیس دے آلہ میں چھوڑ دے قاضی دا پترہ دے انہوں کو اطلاع دیتی ہے جو تھوڑا بابا مارے آگی ہے قاضی دے انہوں کو میں نہیں دسیا اور دسائی نہیں آدھے بابا مرن تو پہلے مر ویسے دس چا انہوں کو دس چا قاضی اس کمرے چاہے جائیں کمرے چ مسلم دی جوڑی بیٹھی آ کئی امیر بڑھ کے سن دے بیٹھے جو میں آدھا کے کھڑو تھا قاضی سامنے آ کے آدھے ناراض نہ تھی وہ تھوڑی یتیمی دے موسم آ گئے سبحان اللہ بزرگ ذاکر کچھی دے بکھر دے پڑھ دے رہاں دے چھوٹا شہزادہ وڈے دے گالج بھئی پا کے آدھے ویروں یتیمی آدھے کے گوئے سبحان اللہ ویروں یتیمی کے کو آدھن قاضی آدھے آمدن خیر دیو ہوئے پیو کوفے چمارا گیا ہوئے سبحان اللہ آدھن سا کو پیو دی قبر تے گھنوان
اساں پیو دی قبر نال دو گالی کر کے آکھوں چا بابا پردیس سے سکو پہندے حوالے کی تے سبحان اللہ روندے آؤ پندے آؤ زندگی دا کوئی پتہ نہیں اس مقام تے اگلے ساز اوہ باسی جڑا ہو سی ہر لمحے کو غنیمت سمجھا کر ان میں عباس تے بھڑے جاندی اوکھی شہادت شروع کر کھڑوتا پن کے اٹھی چیں اور اے جوڑی اتنے دکھ نال اتنے دردہ نال کٹھیے اللہ دے میں ہر واسطہ خالی ولیساں عباس تے بھڑے جاندہ واسطہ خالی نال سبحان اللہ آدھے قاضی پتر کو بے ون انہوں کو راہ لا کیا مدینے دا بزرگ ذاکر جی میں پڑھ دینا دینا آج تک کو پوری تفصیل نال عباس تے بھڑے جاندہ قتل سنے ساں آج تک کو ڈسے ساں جو حارس دے ہاتھ کی لیا کوفے دیاں گلیاں چرول دے کی میں رہے قرآن دی قسم چاہ کے آدھا اگلا جملہ میری زبان جرت نہیں جو بچپن قیدہ کی میں نہیں بھین دے رہے سبحان اللہ قاضی دے پتر نال لائے تے آدھے وہ دیکھو نا سامنے کافلہ تھوڑی دیر ہوئی یہ کافلہ اتھو ٹر گئی تھوڑی اپنی قسمت تھوڑی ماں دی اپنی قسمت لیکن اٹھان دے گلے جڑیاں گھنٹیاں آئیں انہاں دا آواز آندہ پیئے تو اگر دوڑ پو نا تے کوشش کرو چاہ میں وعدہ کرنا تو اس کافلے پہنچ ویسو جڑا ہے کافلہ مدینے ویندہ پہ ہون آکھاں لفظ کرے سو برداشت جڑے نکی اولاد علی بیٹھے وڈے شہزادے چھوٹے دا ہاتھ نہ پے بڑھڑے ذاکر پڑھتے رہنے ہاتھ نپ کے بھیراما بھجڑ شروع کیتا ہے کوئی تو صاحب اولاد بیٹھا ہو سی چاچا چٹی ڈاڑی اللہ تیری ضعیفی دی قسمیں تھوڑی دیر گزری آئی ٹردہ ہویا چھوٹا بوند بھار جھڑ کے خدا گوائے وڈے کو گلج بھائی پا گیا دے روکوانی میری پیشانی زخمی ہے میرے پیرہ دیا دلیا زخمی ہو گئی مرحبا العظمت للہ اللہ تیرا ماتم تے ہے قبول کرے ماتمیوں عزدارو بھائی عمران جعفر میں کو عباس دی غربت دی قسم جڑے بازو قلم ہوئیں ای ہے روایت تاریخ آدھی سہراہ نا تے راتی چل دی آئی ٹھڈی ہوا دوئے شہزادے ہوئے تھکے ہوئے جنہیں صاحب اولاد بیٹھے ہو گواہی دیوائے چھوٹے بالاں کو نیندر آویں دیئے جھا نہیں پتا ہوں دا انہوں کو کتھاں بیٹھے نیندر آویں دیئے اکثر سواری تے بھی نیندر آویں دیئے ماتمیوں سائی کڈن جو بیٹھے نہ تے آئیے نیندر خدا گوایا اللہ لعنت کرے حسین نمیر دے ایک کوفے دا پہرہ ودا دیندہ ہا کئی فوجی اندے نالین اے اتھ آ کھڑوتے جتھا مسلم دے جتیم سٹے ہویا ہے مرحبا آکھاں چا لفظ اے لین گھوڑے تو لتھا ہے جھنک لیتیس میں لفظ جھنک آکھے کلی جھنک لیتی اجر رسالت بھی نال لیتا ہے چھوٹا شہزادہ دے کوفے دے لوگاں دا مزاج مختلف ہے ظلم پہلے کریں دل گل بعد کریں دل حسین بن نمیرہ دے کون ہو کتھو پیان دے ہو چھوٹا شہزادہ دل گئے وڈا شہزادہ ڈر گئے بچے جو ہیں بچان دی چوکھی عمر آئی خدا گواہ آدن مسلم دے یتیم ہیں سادہ بابا نو ذوالحج کوفے مارے اسم مدینے اپنی ماں کو ملن پہ ویندے میں دعا مانگدا انشاءاللہ عید دے نیڑے کہیں ماں تو پتر نہ نکھڑے اس علاقے والے قسمت عباس دی بھیڑ رقیہ دی جڑی قرآن دی قسمیں وین کر کے آدھی عباس میری جوڑی دا پتہ کریں انہاں ماما دی عید تا کوئی نہیں ہوندی جنہاں دے پتر نہ ہو سبحان اللہ جدہ حسین سنے نا جو عباس دے بھڑیں گے مسلم دی جوڑی ہون جتنے سید بیٹھے ہو میں حسین دا ذاکر بھی ہوں حسین دا زوار بھی ہوں تھوڑے کو ہاتھ بن کے معافی کھڑا منگدہ اس تو متبادل لفظ کوئی نہیں تو میں لفظ بٹا کے پڑھا ایک کتا بہ کے رہوار دی زین تے گھوڑے دی زین تے بہ گئی ہے چکڑالے پہاڑ دے ماتمی ہوئی سنجا ہاتھ عباس دے بڑے بڑے جدے ساتھے رکھے آئے جی قرآن دی قسم چاہ کے پیادا کھبا ہاتھ چھوٹے دے ساتھے رکھے آئے ای گھوڑے کو چاچا جان جولان دیتی ہے گھوڑا بھجدہ آئے عباس دے بھڑیں نال بھجدے آئے گھوڑا بھجدہ آئے عباس دے بھڑیں بھجدے آئے
جڑا کوفے ابن زیاد دے دربار دے باہر گھوڑا روکیس چھوٹا شہزادہ وڈے دے گالج بھائی پا گیا دے ویرونا ہاں اللہ میری پیشانی زخمی ہے میں ٹر نہ سکدا میرے کھڑن دی طاقت مک گئی سبحان اللہ سبحان اللہ کوشش کریں دے آؤ تے رون دے آؤ پن دے آؤ پنن دیا راتین کوئی خالی نہ منجے اس دربار چوں ابن زیاد دے سامنے گن ہے ابن زیاد دٹھن نا دو شہزادے جنہاں دے چہرے آسمان دے چن وانگو چمک دے پائیں ابن زیاد آکے کون ہیں ادھے نہیں جاندہ یہ دے سر دا انعام رکھا ہوئی وقت قتل کی تی مسلم کو 9 ذی الحج اے اسے مسلم دلالے جڑے کوفے دے سہراج میں کو ملن مدینے ماں کو ملن پہ ویدے ہے ماتمیو عزدارو ای سڑے مشکور دروگے کو مشکور میری کولا مشکور سامنے آکھ ہوتا ہے انہاں دو بچوں کو قید خانے چ گھنون میں ابن زیاد دا حکم بھی انہاں کو 24 گھنٹان دے بعد آکھن لفظ حرامی ہس کے آدھا بیٹھے 24 گھنٹان دے بعد انہاں کو صرف گرم پانی دے ہونے قربانی تا دیکھ اولاد علی و بطول دی اسلام کو سوکھا بچے مرحبا اللہ تیری عبادت تے ہے قبول کرے حرامی ابن زیاد ہس کے آدھا بیٹھے 24 گھنٹا بعد ادھی رو جاؤ دی روٹی تے گرم پانی دے میں سہولت کوئی نہ دے میں قید خانے چ انہاں کو قید خانے دے تلوے قید خانے چ رکھ تاکہ آسمان دا رنگ ہی نہ دیکھ سکے آکھاں چا لفظ اے او قید خانہ دیتا نے جیڑا 7ویں امام کو بے لہا سبحان اللہ مرحبا اے کوفے آؤ بغداد ہی نہ پرسیں آسمان دا رنگ ہی نہ دیکھ سکتے جڑا شام تھی وے آنا چھوٹا بھرا وڈے دے گالج بھائی پاکے آکھیا ویروں کڑائی جیندے ماں کو ملسوں سبحان اللہ اللہ تیری حیات عبادت قبول کرے یار میں تا پن نہیں سکدا میں تا کوشش کر سکدا تو ہی کوشش کر زندگی دا کوئی پتہ نہیں قید خانے دے وچ ایک روایت 6 مہینے زمانت نال کھڑا دی ایک روایت 1 سال چھوٹا شہزادہ دے ویرون اجلے باندھ ہے نا مشکور دروگا انہی گالی تو ساکو لگ دے سادہ مرید ساڑھے نانے علی دا مرید ساڑھے نانے محمد دا کلمہ پڑھن والے پوچھ چاہے کون وڈا شہزادہ جرت پیدا کر کے سامنے آ بیٹھے آدھے مشکور اگر کوئی گل پوچھاں تو میرے تے ظلم تا نہ کرے سے مشکور آدھے میں ظلم کرنا نہ چنا پوچھ کے پوچھنا چاہنے چھوٹا شہزادہ کم دی ہوئی آواز نہ لا دے اتارف محمد جان دے محمد مدینی آدھے آدھے میں اس محمد دا کلمہ پڑھتا وطا دے اتارف جعفر کو جان دے آدھے میں جاننا اللہ جے کو پر دیتن جیڑا دو پرنال جنت چ پرواز کر رہے ہیں چکڑالے اللہ سار چاہتے دے رومن دے دا جملہ آگئی ہے چھوٹا شہزادہ دے ہون ویرون تو چپرا میں ایک سوال میں کرے نا میں اندے کل ایک لفظ پوچھتا چھوٹا شہزادہ ہاتھ بان کیا دے مشکور اتارف علی نجف دے والی علی کو جان دے خدا گواہ مشکور آدھے اوکھے سوال پہ کریں دے وے پیدا علی پہلا امام ہے جنہ سننے جو علی پہلا امام ہے تڑپ کے آدم سنیان اسے علی دی سکی دھی دی جوڑی ہے صدا بابا کوفے مارے اگی ہے مرحبا العظمت للہ شاءاللہ ناموس دا درد نہ لکھو علی اکبر دی جتی دا سایہ ہوئے جوانی امانو جڑے ویڑ کر کے پیرون دے ہو حسین دا زوارا جھولی چاہ کے دعا پیا دینا ادھے تو سا کون ہو علی کو جاننے میرا پہلا امام ہے علی ادھے اسے علی دی دھیئے جندہ نوب رکئی ہے صدا بابا مسلم ہا اکیل دے پوترے ہیں صدا بابا مارے آگے تو سا مسلم دی جوڑی ہو رب دی قسم ہے جڑا پورا سال یا 6 مہینے ظلم کریں دا رہی ہے دیوارہ نال مشکور ٹکر مارنیاں شروع کی دیئے تے ہاتھ بن کے آدھے قیامت علی دی ڈالی زہرا کو گلہ نہ دیوائے مرحبا مرحبا میں کو پتہ کوئی نہ مرحبا مرحبا العظمت للہ آدھے نسا گلہ نہیں دیونا
کوشش کر عید قریبے آکھاں چلا عید قریبے سکو ماں کل تا پہنچا جا تیری جنت جانے اساں عباس دے بھنے دے مشکورہ دے میں اپنی انگوٹھی تو کو دینا ہاتھ چو انگوٹھی لہا کے دینا میرا بھرا راستے فلاں مقام تے رہندے یہ انگوٹھی دکھے سو نشانی دے طور تے میں ضمانت دینا میرا بھرا تھا کو مدینے ماں کل پوچھے سی ایسا کو رہائی پہ مل دیئے آدھے ہاں ایتھا کو رہا پیا کرنا ہن سارے ذرا توجہ کرو تو میں غربت بھرا جملہ آکھاں خدا گوائے مشکور نال لائے کوفہ دے بیر گھنے آدھے سامنے آلہ راستہ مدینے پیا ویندے عباس دی بھیڑ کو اکسن نوکر دے حق دعا کرے سن ڈاڈی زہرا کو اکسن میرے تے راضی حسن میں کو پتہ کوئی نہ جو تسا اولاد علی و بطولو میں آکھنا چاہنا لفظ تے تیری ہائے دیکھنا چاہنا جو کتنا درد تے کو رکیہ دے جوڑیدہ رب گوائے راستہ بھول گئے ساری رات پھر دے رہے بوڑھڑے ذاکر پڑھ دے رہنے جڈا ڈی چڑھے تو کوفہ چھوٹا بڑے دے گالے جی بھائی پا گیا دے ویرو نہیں میں لگ دے ایسا زندہ ماں کو نہیں ملنا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ العظمت للہ اجرکم من السیدہ اندہ اجر تھوک محمد دی دھی دے وے لاہور دی ملکہ دے وے جن دی جوڑی کو بیٹھا رونے دوئے شہزادے لک دے ٹر دے ایک تلاب دے کنارے تے آئیں درخت تے چڑھ گئے غلط آکھاں محمد دی دھی میری شفاعت نہ کرے درخت دوئے بھرا حکبے دے گل ڈرے ہوئے ان مسلمانوں دے حارس دی کنیز حبشہ غلامیں دینا پانی بھران آئیے نا تے گھڑا رکھے سے ایک پاسے تے پانی چا اکس ڈٹھے سے سارے میرے ڈیٹ سو تو توڑی حیدہ زامن بندہ پیا جدہ دوئے شہزادان دے اکس ڈٹھے سے نا وات ڈٹھے سے درخت علی پاسے چند جیاں چہرہ ہاڑوں دا تے سارے چکوفہ دیا مٹیاں دوہاں شہزادان دا چہرہ دے کیا دیئے پوچھ سکدیاں کیڑی ماں دی جھولی برباد کی دیئے سبحان اللہ تھوڑے بندہ دی ہائے نکلیے ذاکر کو لفظی ہوندے لفظاں دی طاقت ہوندی ادن جے کو ذات دسینے پہلے اتواچہ مرین دے ادھے وعدہ کر دیاں تھوڑے تو ظلم نہ کرے ساں جن دی میں کنیزاں او مومن آل محمد او لہے آؤ حارس دی کنیز نے دوہاں شہزادہ کو نال لے نال لا کے حارس تے گھر گھنائیے بس کشتی کنارے سائل دے نیڑے پیا لینا وین کراں رج کے تک کوئی عبادت کراں زندگی دا نہیں پتا حارس دی بیوی پوچھے بچے کون ہیں جڑا دس ہے جو مسلم دے یتیم میں رقیہ دلال ہیں خدا گواہ قدموں تے منہ رکھیا دیئے میں کوئی میں لگ دے آج حسن تے حسین میرے مہوان سبحان اللہ آدھی اس سے خوشی ہے تک میں غلامی تو آزاد کیتے دوہاں شہزادہ دیاں دھوڑ آلیاں چوٹیاں دھوائیاں نمی پوشاکاں پمائیاں تے جڈاں بستر بنامن لگیے نا چکڑالے آلے ہے کر چھوڑے رومن واسچ نہیں ہوندہ ہے واسچ ہوندیے جدہ بستر دو بنامن لگیے وڈا شہزادہ جلدی دلال ہاتھ بندائے ہاتھ بن کے آدھے پردادار مائی تیری منت کریں دے بستر دو نہ بنا ہیک بڑا جدہ دے ماں تو نکھنے سمدھائی میرے کولے سبحان اللہ اس تو حقیقت دے وڈے گریے کیڑے ہوندن یار اس تو حقیقت دے وڈے گریے نہیں ہوندے جدہ دے ماں تو پیو تو نکھنے سمدھائی میرے کولے اٹھین دے میرے کولے اگر ایک کھانا ہوئے تا کھانے میں اپنے ہتھا نال کھوئے گا کداں بابے دے تو کھاندہ اور میں کھوئے ماتمیوں عزدارو دوئے شہزادے ہک بے دے گلچ بہی پاک ست او بسم اللہ وارث مطامن دوئے شہزادے کل بھولتا نہیں گئی دوئے شہزادے ہک بے دے گلچ بہی پاک ستے آنکھاں چاہ ہجر دی رات غربت دی رات موک گئی یا جاری ہا
جاری ہائی عزادارو ماتمیو نوے شہزادے اماں تے بابے کو یاد کر کے سم گئے اللہ لعنت کرے حارث حرامی تے اے آدھ رات لے گھر آئے آکے آدھے جلدی روٹی گھنا میں کو بھوک لگی ہے جو حارث حرامی آدھے جلدی روٹی گھنا جو میں عباس دے بھڑینجا کو گلیندہ رہی ہوں سارا دی گھوڑا بھجیندہ رہی ہوں میں کو مسلم دے یتیم نہیں لبھے رب دی قسم ایک کھانا کھا کے کتا بستر تے ستا ہے جو چھوٹے شہزادے کو خواب ماں ملن آئی ہے چھوٹا شہزادہ اماں کر کے اٹھے بیوی دا منڈ ہلا کیا دے نسات صحیح میری حویلی جبال کہندے پہ رونل بیوی ادھیے گوانڈیاں دے بال ہوشن آدھرات لے چھوٹے چھوٹے بال ماما تے سوال کریں ایک گوانڈیاں دے بال ہوشن حرامی ہس کے آدھے انہاں دا لہجہ دسیں دے جو ایک بیوارے سن انہاں دا چپ کرامن اللہ کوئی نہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ العظمت للہ انہاں دا لہجہ دسیں دے جو انہاں دا چپ کرامن اللہ کوئی نہیں آدھے جلدی کر مکان دی چابی دے آدھے کنیز آل محمدہ مروے سان مکان دی چابی نڈے سان ہون آکھاں لفظ کرے سو برداشت این وزنی ڈوہاں ہتھن دی طاقت نال بھائی جان پتھر چاہے پتھر دیاں ضرباں تالے تے مارنی شروع کی دیں تو چپ کر ون جا کنڈ کر ون تیری مرضی دی گل لے خدا گواہ ضرباں تالے تے نہن لگ دیاں عباس تے بھڑیں جان دے جگر تے لگ دیاں ہیں اللہ تیرا ماتم قبول کرے او چٹی ڈاڑی اللہ شالہ جائیاں دے پردے سلامت رہنی رب دی قسم چاہ کے پیادہ تالا ٹوٹا تے دروازہ کھلا اندر چراغ باندھا اندھا رہا بے غیرت ہاتھ بندہ مریندا ہے شالہ اولاد دا تو درد نہ دیکھے رقیہ سین دی قسمت اچانک حارث دا ہاتھ عباس دے بندے بھڑیں دے سر پہ آیا ہے وقت کھبا ہاتھ عباس دے چھوٹے بھڑینجے دے سر پہ آئے اور چکڑالے آلے ہاتھ چیندہ آئے تلیاں پٹیلی آئے آدن حیاء کر تیرے مہمان آئے 17 پوڑیاں اچھا مکان آئی 17 پوڑیاں کتنیاں پوڑیاں 17 پوڑیاں آرام نہ لہائیں مسجد سامنے گھرنا اللہ دا قرآن میں تے کو سر پہ رکھ کے آدھاں قرآن سر پہ رکھ کے آدھاں آرام نال نس لہائیاں پہلی پوڑی تو ہی آ کے ہاتھ چھوڑ دیتے گھارج اندھا رہا اس تو وڈے مسائب کیڑے پڑا تیری ہائے نکل سی خدا گواہ دوئے شہزادے پوڑیوں تو جھندے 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 آکے پکے فرش دے ہوتے جھڑے نا سیدزادہ چھوٹا شہزادہ بھائی بتا کے آدھے ویرنو کوئی کپڑی تو میں کڑے میری پیشانی پھٹ گئی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ العظمت للہ کوئی کپڑے تمہیں کو دے میری پیشانی پھٹ گئی ہے بڑی تفصیل نال دکوں جوڑی دا مسائب کھڑا سڑینا زندگی دا کوئی پتہ نہیں ہر عبادت کو آخری سمجھا کر جدہ شہزادوں کو گھر دے سینچ گھننا ہے نا اتلی منزل بالا خان نے تو جدہ فرش تے گھننا ہے ماتمیوں عزاداروں دوہاں شہزادوں کے جی میں ستون نہیں کھڑوتا ایمیں اندے گھارے چھکائی تھمبا ستون ساری رات آپ بستر تے ستریے عباس تے بھڑیں جے بدھے رہے مرحبا ہاتھ بدھے ہوئے ہیں خدا گواہ چھوٹا شہزادہ رو کے آدھے حارث یاد کر تیری شادی سارے مامے المال عباس کرائی ہائی تو سارے مامے دا گھوڑا گھر گھنایا ہوئے تے کو میرے مامے غازی آکھائی حارث خیال کریں تھمبے انال حیوان برین سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ العظمت للہ صبح دین چڑھے 10 ذی الحج دا دین چڑھے ای حبشی غلام کو سدے میرے نیڑے آ حبشی غلام دے جی آقا حارث دا غلام آئی جی آقا اے بچے ڈٹھے نہیں انہوں کو دریا دے کنارے تے گھنمان سر قلم کر لاشن دریا چلو سر میڈو گھنڈا حبشی غلام نال لا کے دوہاں شہزادہ کو ٹر پیے چھوٹا شہزادہ ہک قدم چین دے حبشی غلام دا چہرہ دے دے حبشی غلام دے بچے خیر بکھے آدھر نہیں تسے نہیں وقت تر کے میرا چہرہ کیوں دے دے ہو آدھر تیری شکل رٹھی سے سکو نام محمد دا ہی کو گانگا یاد آگی ہے
جن دا نام بلالا جن دی آزان لک لک کے ساری دادی زہرا سن دی ہے مرحبا اللہ تعالیٰ ہے تے ماتم قبول کر رہے اس تلوار زمین تے سٹی ہے حارث اے ظلم میں نہیں کر سکتا قیامت والے دن میں محمد دے سامنے کی میں ویسا زہرا دے سامنے کی میں ویسا دوہاں شہزادہ کو قتل میں نہیں کر سکتا واتی سے اپنے پتر کو بھیجے جدہ پتر نال لا کے ٹرے ترے قدم تاریخ کے ٹرے ہیں وڈا شہزادہ تر تر کے اندے پتر دا منہ دے دے حارث دا پترہ دے بچے خیر ہی بلا بلا میڈا منہ کیوں دے دے ہو تڑپ کیا دن تیری ڈاڑی ایمیں پہلان دیئے جی میں سادے اکبر دی پہلان دیا مرحبا ذاکر کو لفظ ہونے پتھر نہیں ہوندے رب دی قسم جا کے پیا دے اسی تلوار سٹی حارث دے ہون میں آپ ویسا ایڈا ذلحج دا دین جڑا ابھرے تو مسلمان اپنے اپنے گھر دے دروازے کھولن تو کیڑی شے بیر کر دن جانور ایمیں ہے یا نہیں زبیے دے گالے چھ رسی پائی ودے ہوندن ہر بندہ اپنا جانور کٹ کے زبا کرن گھن آندے ڈا ذلحج دا دین چڑھے غربت دیکھیں عباس دے بڑے جاندے ہر کہیں دا دروازہ کھلے ہر کہیں زبیے دی رسی نپی ہوئی آئی جڑا حارث دا دروازہ کھلے زبیے دی رسی کوئی نہیں عباس دے بڑے جانے گالے چھ رسیاں پائی ودائی حرامی ہس دائی آئی نج دائی آئی نج نج کے آدائی آج لوگ جانور زبا کرے سن میں عباس دے بڑے دے سبحان اللہ کوشش کرو دو چار ہنجو میں نظرانہ دے ہو عباس دی بھیڑ رکیہ دی جوڑی دا مسائب ہے رب دی قسم جاگ کے پیا دا حرامی آدھا نج دیا ہس دیا اے حرامی آدھا یا لوگ جانور زبا کرے سن میری قربانی عباس دے بڑے ہیں میری قربانی مسلم دلال میری قربانی رکیہ دی جوڑی ہے ممبر دی عظمت دی قسم جاگ کے پیا دا تماچے مرندہ ہے دریا دے کنارے دے گنائے ماتمی نال گالے خدا گوائے طرف کے چھوٹا شہزادہ دے حارث تیری منت کرے دے آئے سب وضو کر کے 2 رکعت نماز پڑھن دے مرحبا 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 2 رکعت نماز پڑھن دے جدا نماز دا نام آئے بغیر تماچے مارنے شروع کی دن حرامی ہس کے آدھے پیندے پانیو بہانا وضو دا کرے دے سیادہ دے اممہ گوارا وے وہاں دے دریا دی بڑھ دے سب تجمم کرے دے رہے مرحبا مرحبا اللہ تعالیٰ حیت ماتم قبول کرے ممبر دی قسم جاگے پیا دا حرامیہ دے جلدی کرو چولے لہاؤ جدہ چولے لہاؤ دا نام آیا ہے چھوٹا شہزادہ گیلے سجے فجدے گیلے کھبے فجدے وڈا شہزادہ دے چولا جو لے لیندہ دریا دی مان دے دوڑ دا کیوں دے چھوٹا رو رو گیا دے کینے نہ رو یاد گیا ہے جدہ ٹور دے ویلے اما پیار کرے دی آئے ہو رہی ہے ناس حاج سکھ دی سالے والا دے وہ جدہ کنگھیاں دے دی رہی ہے رو رو گیا دے کئی وار پواب کہ چولے ماں کئی وار نہ ہے دی رہی ہے رو گیا دی ایج پچھاڑ کھلی اللہ تعالیٰ ماتم قبول کرے میں جوڑی دا مسائب پڑھا تے دلی حج نہ آوے ہو ہی نہیں سکتا لاہور دی ملکہ پر دادارہ چ موجود ہے جڑی مکان جھلڑائی ہے مسلم دیاں دھیئے بھرا دی مکان جھلڑائی ہوئی ہے ممبر دی عظمت دی قسم جا کے پیا دا چھوٹا شہزادہ دے ویرونا اس وقت دے رونا جو میں گما دی محبت اللہ ویلا یاد آئے چھوٹا شہزادے دے پاس وڈا لے کے کھڑا دے پاڑا انہا دریا دی لہروں پہ پھر گئی ہیں چھوٹا شہزادہ دے ویران چولا کینے لہاں اے جھڑکانے لہاں
قتل تو اے چولا کیوے اجازت دیں ہو پڑھا شہزادہ دا قتل دیں ہو اجازت حارث بے غیرت دے جلدی دسو تم شہزادہ جو پہلے کے گمارا اللہ گواہ جدا مارن دا نام ہے وڈا شہزادہ ہاتھ مان کے کھڑو گی آدھے حارث دنی مدد کرے نائے میرے پترہ دی جائے ایکو نمار سیادہ دے میں گوہ بڑی پاردن دیا ہے او میں گوہ گائے زیدہ خیال کرے مرحبا مرحبا اللہ تعالیٰ مادم قبول کرے میں ذرا پڑھنا چاہنا سارے میں جو لکھائے زندگی دا کوئی پتہ نہیں میری ماتمی عزادارہ نال گلے خدا گواہ شہزادہ دے پہلے میں گمار میں دے پیو دی جھا چھوٹا شہزادہ دے پہلے ہی گنمار میں دے پیو دی جھائے ماتمی عزادارو بغیر تلوار نیام میں جو کٹھیے ماتمی عزادارو ہی بغیر ذرب ماری ہے ذرب دا لگنا وڈے شہزادے دا سرطان تو جدا ہوئے آرے سادے میں لاش تیری آئی سٹن گیا جدا واپس آیا چھوٹا شہزادہ وڈے پھراد سرحان لئی ودائی دریا دی منتے دوڑ دا ودائی رو رو کے آدائی نے تمہانے کریں دیئے ماتم کرو رقیہ دے لالاندہ مسائب سارے سر دے ماتم کرو آج آئیو یہ پردہ دارج لاہور دی ملکہ مکان چلان نمبر دی قسمیں چھوٹا شہزادہ دریا دی مانتے دوڑ دوت ہے رو رو کیا دنگی تمان کرے دی او ہمیں اماں سادے سامنے پھیکے آئیو گھر دا میرے ویر با سبحان اللہ شرم نہ کر زندگی دا کوئی پتہ نہیں زندگی دا کوئی پتہ نہیں اپنے جبر کر کے اپنے دے دو چار ہنجوں دا نظرانہ دے رقیہ سین کو ہنجوں نظرانہ دے زندگی دا کوئی پتہ نہیں ہارے سادے جدہ میں آیا چھوٹا شہزادہ تلیہ دے پھرا دا خون نہیں میں چہرے دے مل مل کیا دا ویرلو بالی تیاری جگی دیا دی آدھے چھوٹے پھرا گرال کی دیوار سیادہ دے روالی تیاری مرحبا ممبر دی قسم ہارے سادے جدہ میں آئے سارے میرے دکھائے بھائی ہارے سادے جدہ میں آیا دلاش دریا جوڑے شہزادے دی سٹ گئے جدہ میں آیا منظر کے ڈائی چھوٹے کو اپنا نہیں پیا چھوٹا پہ گردن جھکائی کھڑا چھوٹا شہزادہ گردن جھکائی کھڑا یاد جلدی مار میڈا پھرا میڈا راہ کھڑا لہدا ہے آدھے جلدی مار او میڈے پیو دی جھاد ویروڑے منبر دی قسم جا کے پیادہ ہے دریائے فراد دا کنارہ آئی رب اکبر دی قسم جا کے پیادہ ماتمیوں دنیای حسین قرآن میں ٹھپڑ دائی عباس دیاں بھنینیاں حسین دی جھولیے جائیں رو گیا دین ماما ساکو ویر ملا رب دی قسمیں ویر ملا مردنا میں جیدہ صابرہ بیٹھئیے اٹھئیے آدھے میری اگلی دے درمیان دیکھو جدہ دوہ شہزادہ جٹھائے اللہ گواہ ماتمی دوہ شہزادے کس گئے آئے شہزادیاں جنہوں دائی ہاتھ رکھے سماں کس دیا جدہ ماں آئیے جدہ ماں ہوا کو پیغام دیتے سناما چاہ میری سین رنی ہے تے رو کے آدھی بیٹی ہے نا ظالمہ ایجھا مار او میں صدقہ تھیوا او اتھاما کرے دیا نفیار او میں صدقہ تھیوا رنی ہے میری سین رو کے آدھی ظالم دے ان ظلم نرالے ہاتھ بدے بن دینا میرے چھوٹے والے رخ ساری